آیا دے پوتر کیتی ہیں ڈا اچھا یاد رکھو ایک پوتر ہوے تا اما بابے کو پیارا لگ دے وے ڈا ہوون دوالی پیارے لگ دے ڈا ہوون توالی پیارے لگ دن فرمایا جی ہو جی اولاد ہوے فرمایا بابا اے آدے ڈا تو آدے ایک وہاں کے سہیں ایک پوتر ہے جڑا اللہ دے رستے تے شہید تھی گئے جنگ دے اندر میرے نزدیک میرا پوتری ہے بے پتہ نہیں کیڑے رستے تے ونجن نہ ونجن میرے نزدیک میرا پوتری یعنی جڑے چنگی اولاد ہوے تو ماں پیو تو ہاں ٹھار ویندے نے ماں پیو خوش تھیندن دعاواں ڈینن ماں پیو دی دعا نال رزق چی برکت عمر چی برکت حدیث پاک ہے رزق چی برکت عمر چی برکت فرمایا اے آدے تساں دے ڈا بکریاں اے آدے تیری 300 تو اتے بکریاں اے سچی ہے کسی اے سچا دے میں بھی سچا دا امیر المومن فاروق اعظم فرمایا ہاں تیرے ڈا بکریاں اکسی اے سچا دے 300 میں دا ڈا بکریاں فرمائی دی وجہ اکھے ڈا سال تھی گن اسلام جو گھنا ہے ہر سال قربانی کریں دا